گفٹ آیا اک ہور پارسل۔ ایہناں دی آنٹی دی پسند اے وی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہے جی ہمارا آج کا ولاگ۔ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ ماشاءاللہ اج جمعہ ہے جی، سب بہن بھائی جمعے دی بہت بہت مبارک۔ شب برات دا پہلا جمعہ ہے جی۔ اور اللہ خیر کرے، آ گیا جی رمضان دا مہینہ وی، اک مہینہ رہ گیا، مہینے تھوڑے دن رہ گئے۔ تو اللہ پاک خیر تے لیاوے جی رمضان شریف۔ اور دیکھو دھپ اتنی اج تیز لگی ہوئی ہے نا کہ اج چلھے کول بیٹھے پسینے آ رہے نیں۔ اور جی میں پکان لگی ہاں جی چاول۔ اور بہن بھائی کہندے ہون گے کہ پچھلی ویڈیو چ چاول پکے سی، اج وی چاول پکن ڈئے آ۔ تے اودوں تے میں پکائے سی گڑ والے ونڈن واسطے بچیاں نوں۔ اج بنا رہی ہاں جی آلو مٹراں والے۔ بچے کہہ رہے آلو مٹراں والے چاول کھانے نیں۔ اور جی مٹر کڈھ لئے سی میں، آلو وغیرہ وی دھو کے لے آئی کٹ کے۔ ایہہ مصالحہ پیا اے اور ایہہ جی چاول۔ اور میں کہیا ہن جلدی جلدی بنا لئیے کھانا۔ اور نا پاتھیاں اوہ چلھے وچ نہیں صحیح طرح بلدیاں، سواہ جیہی ہو جاندی، فیر جام ہو جاندا۔ پاتھیاں میں کہیا ایہہ چ بال لیندے آں، باقی لکڑاں کٹ کے فیر اوہدے وچ ایہہ وی چلھے چ آسانی نال بل جاندے نیں۔ ہن میں کٹدی ہاں جی مصالحہ۔ اور اج جمعہ ہے اور سویر توں وی نعتاں پڑھدے پئے نا مولوی مسیتے۔ اور میں کٹ لواں مصالحہ جلدی جلدی۔ ہن نا موسم چینج ہو گیا نا، ہن دھپے تے خیر بیٹھا نہیں جانا۔ ایہہ برانڈا برونڈا وے، چلو فیر وی ہے، ہن میرا ارادہ نا پرلی سائیڈ تے چھاں وا نا، جتھے چھاں رہوے سارا دن، ادھر چلھا بنان دی سیٹنگ کردے آں۔ کہ ٹائم دی ہانڈی روٹی تے گرمی دے وچ بہت ہی مشکل ہے جی۔ پیاز ہو گئے جی براؤن، فٹافٹ میرا کٹیا جاوے مصالحہ۔ تیزی تیزی لگی کیونکہ پیاز سڑ جانے نیں۔ اوہ لال ہو گئے پیاز۔ چلو خیر ہے، چاولاں دے وچ ویسے لال ہی صحیح لگدے نیں۔ اور جی مصالحہ میرا بھج گیا ہے، یہ دیکھیں۔ ہن پان لگی جی مٹر۔ بسم اللہ۔ مٹر ایہہ وی تھوڑے جیہے بھن لواں گی، کیونکہ مٹر نا ہن آ گئے نیں موٹے موٹے، پکے پکے مٹر نیں۔ اگے جلدی گل جاندے سی، ہن تھوڑی دیر لگدی ہے۔ ہن میں کہیا تھوڑے جیہے بھن کے نا مٹر فیر پانی پانی آں اور آلو پانی آں۔ آلوآں نوں نہیں زیادہ بھنی دا، کیونکہ آلو تاں جلدی گل جاندے نیں، بس مٹراں نوں تھوڑی دیر لگدی ہے۔ چاول پک چکے ہیں۔ ہاں جی، دم لان لگی چاولاں نوں میں۔ میں کہیا فٹافٹ دم لا کے نا اندر جا کے بہنے آں۔ بہت تیز دھپ ہے، بیٹھا نہیں جان ڈیا دھپے نا، اس واسطے میں کہیا فٹافٹ پک جان۔ تو جی دم لگ گیا، اندر جانے آں۔ کہ دن دی گرمی ہو گئی ہے، لیکن ایہہ کہ رات دی ٹھنڈ ہے وا، دوپہر دی بہت زیادہ گرمی ہے۔ نہیں، تسی نا کپڑے چینج کر لو، ٹھیک ہے؟ اور جمعے دی تیاری کرو۔ کر لیا ہے چھاؤں میں، دھوپ بہت تھی اس لیے۔ جی ہاں، چاول پک گئے نیں، میں لے آئی چارپائی دے اُتے۔ ماشاءاللہ جی، چاول تیار نیں آلو مٹراں والے۔ جس بھین بھائی نے کھانے نیں، اوہ آ سکدے نیں اور جی کھا سکدے نیں۔ مینوں گفٹ آیا اک ہور پارسل۔ ایہہ آئے جی اقرا دی جرسی۔ اقرا دی آنٹی دی پسند ہے جی۔ نظر آ رہی؟ نہیں، دکان تے کوئی نہیں ہے حالاں۔ ماشاءاللہ جی، بہت سوہنی ہے جی جرسی، بالکل نرم، ملائم اور چمکدار۔ اور ایہہ آیا جی میرا پرس۔ میں کہیا میری بھین نوں پتہ ہونا، پیسے پوسے گم کر لیندی۔ ہاں، لکھاں پتی تے۔ شکر اللہ پاک۔ ایہدے وچ لکھ روپیہ نہیں آنا۔ نہیں آنا، نہیں، اوہ زپ والا ہے نا، کی پتہ آ جے۔ میں مروڑ مروڑ کے پا کے نا، آہ ویکھو، مروڑ کے پا کے نا زپ بند کر لاں گی، نظر وی نہیں آن گے کسے نوں، صحیح نہیں؟ دیکھو جی ماشاءاللہ، بس۔ چلو جی، دیکھو۔ اللہ تعالیٰ خوش رکھے جی۔ ہاں جی، اللہ پاک خوش رکھے، آباد رکھے جی ایہناں نوں۔ اوہناں نے ساڈے واسطے فیر اک تحفہ بھیجیا جی، گفٹ بھیجیا جی۔ تے کیونکہ وڈا پرس ہوندا سی، جتھے جاندی سی اوہ لے کے جاندی سی۔ اوہ کہندے وی چل چھوٹا پرس ویسے وی ہتھ وچ سوہنا لگدا اے جی، میرا ہے وی نہیں سی۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، میں ہن چاہ بنان لگ گئی سی، کیونکہ چاول کھادے، چاولاں توں بعد ظاہر چاہ تاں ضروری سی۔ اور میں سلنڈر نا کمرے چ لے آئی، باہر اگ بالی سی سلنڈر دے تے اوہ ہوا دے نال نا فیر سیک نہیں سی لگدا۔ میں فیر چک کے اندر ہی لے آئی، میں کہیا اندر جا کے بنانی۔ ہن میں جی گڑ والی بنا رہی ہاں چاہ، جس بھین بھائی نے پینی ہووے آ سکدا اے جی۔ گڑ والی چاہ تے ویسے ہی بڑی اچھی لگدی اے، اور خاص طور تے شوگر والے واسطے تے بہت ہی اچھی چاہ اے نا ایہہ۔ گڑ استعمال کرو، جنہاں نوں شوگر ہووے نا، اوہ چینی نہ استعمال کرے، گڑ پا کے اوہ چاہ پیوے، اوہ صحیح اے۔ مما جی، جو آنٹی نے جرسی بھیجی ہے، ماشاءاللہ بہت پیاری ہے، آنٹی کی پسند کی ہے۔ ہاں جی، واقعی ماشاءاللہ جی، بہت پیاری اے جی، تہاڈی آنٹی دی پسند واقعی بڑی اچھی اے جی۔ اور باجی وی بڑا چاہ کہہ رہی ہاں، گڑ والی چاہ ہوئی، گڑ والے چاول، اوہ کہندے سانوں بڑے پسند نیں۔ تے اوہ ظاہر اے باجی نے فیر اچھی چیز لینی سی اقرا واسطے، میں جرسی لئی، سوہنی لئی اے جی۔ بہت پسند وی آئی اے سب نوں، ندیم نوں وی، مینوں وی، اقرا نوں، منیب نوں۔ تہاڈی پسند بڑی اچھی اے باجی۔ اللہ پاک تہانوں صحت دیوے، تندرستی دیوے، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے جی۔ بس جی بن گئی چاہ، ہن بس ہن رہ گئے برتن دھون والے، فیر برتن دھونے آں جی۔ چاہ پی کے میں کہیا مٹھا چیک کراں، تیز آ کہ ہلکا، کیونکہ میں گڑ وی لاگے رکھیا ہویا۔ میں کہیا اگر تھوڑا آئے گا نا مٹھا، فیر تھوڑا جیہا میں ہور پا لواں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقرا، توں وی چاہ پینی؟ ہاں جی۔ ہاں، اج اقرا نے وی چاہ پینی۔ اوویں تے اقرا ہونی صبح ہی پیندے، اقرا منیب۔ اج کہہ رہے، "مما، تھوڑی جیہی مینوں وی چاہ دے دیو۔" مینوں رومال لیا کے دیو، فیر پتیلی پھڑاں گی، پتیلی بڑی گرم اے چاہ والی۔ ہاں جی، میں کہیا ہن برتن دھو لئیے، فیر جیہڑا کوئی کم ہوئے گا فیر کراں گے۔ روٹی شوٹی کھا لئی اے دوپہر دی اور چاہ وی پی لئی اے۔ پہلاں ہن دھو لئیے برتن۔ اور جی برتن میں دھو لئے سی، ہن میں کہیا میں ٹوکری چ رکھدی ایہناں نوں۔ مما جی، ہم بھی برتنوں والا سٹینڈ لیں گے۔ ہاں، ویسے اوہ صحیح اے، برتناں والا سٹینڈ نا صحیح ہوندا وے، دیوار نال لا لوے۔ اوہدے وچ چمچیاں، پلیٹاں، کپ، پیالیاں، ہر چیز دا وی سٹینڈ جگہ بنی ہوئی اے۔ اوہ بندہ رکھ سکدا ایہدے وچ سکون نال۔ لیاواں گے انشاءاللہ، لیاواں گے جی، اوہ وی چھکا وی لیاواں گے۔ کیونکہ ٹوکری کدی ایتھے رکھو، کدی اوتھے، فیر اک جگہ فٹ، بندہ برتن دھو کے اپر رکھ کے تے کپڑا پا دیوے، اوہ صحیح۔ پانی والا جگ دیو۔ اچھا۔ اور جی میں آ کے بیٹھ گئی جی دکان چ، کم کم کر لیا سی، برتن وغیرہ وی دھو لئے سی۔ اور ندیم نے جانا سی بازار، کوئی سامان ختم ہویا سی دکان دا، بسکٹ وغیرہ، پاپڑ اور ٹافیاں وغیرہ بچیاں دیاں۔ ایہہ نا کہ شام نوں جیہڑی سیل اکٹھی ہوندی اے نا، فیر دیکھ لئی دا وی کیہڑی چیز ساڈی ختم ہوئی اے، بسکٹ ختم ہوئے آ یا کوئی صبح دی چاہ نال کیک کھانے ہوندے بچے، اوہ لے کے جاندے، کیک ختم ہوئے، وی جیہڑی چیز ختم ہوئی اے، اوہ نا شام نوں دیکھ لئی دی اے۔ فیر ایہہ کہ جا کے بازاروں لے آندے۔ بازار ہے تھوڑا جیہا دور اے ایتھوں، لیکن ایہہ ہے کہ دوسرے دن، تیسرے دن فیر جیہڑی چیز ختم ہوئی ہووے، جا کے نا لے آئی دی اے۔ تے ہن دیکھو، ٹائم تے لگے گا، گئے لین آ جان گے۔ اوہناں تک میں بیٹھی ہوئی ہاں، جیہڑا کوئی چیز لین گاہک آئے گا، ظاہر اے میں بیٹھی ہاں، دے داں گی۔ اقرا منیب میرے کول ہی بہہ گئے، سکول دا کم لکھن لگ گئے۔ اور میں وی ایتھے بہہ گئی، میں کہیا وی ٹھیک اے جی، سامان سمون لے آؤ۔ تے آرام نال مڑ کے آ کے فیر اوہ بہہ جان گے۔ اونی دیر میں بیٹھی ہاں، فیر ایہہ کہ شام the time وی ہو رہیا، فیر کجھ پکانا ہوئے گا، جیہڑی چیز پکانی ہوئے گی، فیر ظاہر اے فیر سبزی والا تے ہو کے چلا گیا، دوپہر تے پکا لیا جی آلو مٹر تے چاول۔ ہن شام the time آ، سمجھ کجھ نہیں اجے آ رہیا کہ کی پکائیے۔ جدوں ندیم آئے گا، فیر دیکھدے آں، سوچدے آں جی کی پکانے آں۔ تے بچے چیز لین آ گئے، اقرا چیز دیو۔ ایک فائدہ ہو گیا کیونکہ ہماری گلی کے سامنے نیا تندور بن گیا۔ ہاں، ایہہ گل تے حقیقت اے جی کہ تندور بن گیا لاگے، فائدہ ہو گیا۔ ہن دو تندور ہو گئے نیں، بھاویں اودھروں لوا لو، اوہ دور پیندا جیہڑا پہلے سی، ایہہ ذرا نزدیک پیندا اے۔ بندہ سامنے وی بچے بھیج کے سامنے دیکھ لیندا کنی کو دیر روٹیاں نوں۔ تے اک دن لوائیاں سی تندوروں ایتھوں، تے ایہہ وی صحیح لائیاں سی ایہناں نے۔ ایہہ وی چلو کوئی سالن ضرورت پے جاندی آ، کوئی روٹی لوانی پے جاندی، چلو آسان ہو گیا کم، بندہ ایتھوں لاگے لوا لیندا۔ ویسے وی ہن گرمی آ رہی اے نا، تے ایتھوں دے لوکاں نے وی سالن وغیرہ پکا لین گے گھر، اوہ روٹی پکانی فیر مشکل ہوندی، ظاہر گرمی ہوندی اے، روٹی نہیں پکدی، تے کہندے جا روٹی تندوروں لوا لو۔ ہن میں وی ایویں کریا کرنا کہ دکان تے بیٹھی آں، اگر نہیں ٹائم ہیگا، ندیم نہیں گھر، اگر میں بیٹھی، میں وی کہیا کرنا، اقرا جاؤ تندوروں روٹی لوا لیو، یا میرے ورگی آپ گئی جا کے روٹیاں لوا لئی۔ ویسے اقرا واقعی بڑا فائدہ اے۔ اج میرا ارادہ ایہو ای اے کہ شام تے پے جانی اے تے ایدھر پاپا وی نہیں اجے آئے۔ ایویں کریے، تندور توں پتہ منگاندے اوہناں نے سالن کیہڑا بنایا اے۔ تے روٹیاں وی تندوراں لوا لینے آں رات دیاں اور سالن منگا لاں گے، ٹھیک آ؟ ہاں جی۔ منیب نوں بھیج کے پتا کروانی آں بھئی اج تندور والیاں نے کیہڑی سبزی پکائی اے اور اج دی سبزی کھان نوں دل کرن ڈیا، کیونکہ سبزی ساڈے گھر نہیں پکدی۔ ندیم نہیں کھاندے، نہ اوہ بینگن کھاندے نیں، نہ اوہ کریلے وغیرہ، نہ توریاں اوہ نہیں کھاندے۔ اسیں تاں کھا لئی دیاں وا، لیکن اوہ نہیں کھاندے۔ چلو، اج پتا منگانے، اگر سبزی پکائی ہوئے گی نا، اک راہ سبزی منگا لاں گے، صحیح اے؟ ہاں جی۔ چلو جی، ٹھیک ہو گیا فیر بھین بھائی، ایتھے کردے اسیں اپنی ویڈیو دا اینڈ۔ فیر ملاں گے ان شاء اللہ اچھے ولاگ لے کے تہانوں۔ اج دی ویڈیو ساڈی پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔